الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا. سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس مقام ذیشان نو میں اس وقت تسا احباب دے پیش خدمت کر چکے ہیں، اے مقام عالی شان اللہ رب رحمان دی مقدس کتاب دا 22واں پارہ اور سورت دا نام سورہ الاحزاب۔ اللہ خالق و مالک نے اس مقام ذیشان نو میرے اور تساں دے پیر و مرشد آمینہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا خیر الورا صدر الاولا شمس الضحا بدر الدجا منبع رشد و ہدا والی بطحا کعبہ قوسین او ادنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے نازل فرمایا۔ اللہ والو، میں بغیر کسی تمہید دے چند منٹ تسا احباب دے سامنے اللہ دے ذکر دے حوالے نال چند گزارشات کرنا چاہنا۔ حضرات، اس مقام ذیشان اندر اللہ ذوالجلال والاکرام نے اس بات دا حکم فرمایا کہ لوگو میں رب دا ذکر کرو اور کثرت نال کرو، میں اللہ دا ذکر کرو اور کثرت نال کرو۔ اگے فرمایا کہ ذکر کرو انج کہ صبح و شام ہر وقت ہی میں رب دا ذکر کرو۔ اللہ دنیا دے لوگ پوچھ دے نے عرشاں والے ربا تیرا ذکر کران گے تے او دے فائدے کی ہون گے، تیرے ذکر دے فائدے کی نے؟ فرمایا او دنیا دے لوگو جیڑا بھی انسان دنیا تے آیا ہے، خواہ نبی ہے خواہ ولی ہے، خواہ کوئی شیخ ہے یا عبدال ہے، اعلیٰ یا ادنا ہے، کوئی بھی انسان ہے جن نے میں رب دا ذکر کیتا ہے، کسی بھی مشکل وچ آ کے میں رب دا ذکر کیتا ہے، میں رب نو یاد کیتا ہے، میں اللہ نے او دی مشکل نو آسان کر دیتا ہے۔ اللہ دی دلیل کی ہے، فرمایا آپ دیکھو نبی آدم علیہ السلام کو غلطی ہو گئی، رب نے آکھیا میرے آدم اس درخت دے نیڑے نہیں جانا، ٹر گئے، غلطی ہو گئی، اللہ نے جنت وچوں کٹ دیتا، زمین تے اتار دیتا۔ جدوں غلطی ہو گئی تے پھر کی آکھیا؟ اپنے رب دا دروازہ کھٹکھٹایا تے کی آکھیا؟ آندن ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ اپنے رب دا دروازہ کھٹکھٹایا، اپنے اللہ دا ذکر کیتا، رب نو پکاریا، آکھیا ربنا ظلمنا انفسنا، اللہ میں ظلم
کر بیٹھا اپنی جان تے قیمت لگ کے اپنے رب دا ذکر کیتا رب نو یاد کیتا اللہ نو یاد کیتا رب دا ذکر کیتا اللہ نے اپنے نبی آدم دی غلطی نو معاف کر دیتا تے لوگوں نہیں سمجھے اگے چلیے نبی ابراہیم تے مشکل آ گئی نمرود نے آگ جلا دیتی آگ بال رہی ہے اونچی جگہ تے لے کے میرے خلیل نو چڑھ جاندے تے آندے نے ابراہیم نو آگ وچ سٹ دیو نبی ابراہیم تے مشکل آئی ہے تے اپنے رب نو آواز ماری حسبنا اللہ مشکل آئی نبی ابراہیم تے اپنے رب دا ذکر کیتا آکے حسبنا اللہ ونعم الوکیل نعم المولا ونعم النصیر رب نو پکارن دا فائدہ ایک ہویا نبی ابراہیم نے رب دا ذکر کیتا تے اللہ نے اس آگ نو اس نار نو گلزار بنا دیتا اللہ نے نار نو گلزار بنا دیتا رب دے ذکر دا فائدہ ہے اللہ دا ذکر کیتا نبی ابراہیم نے رب نے نار نو گلزار بنا دیتا نہیں سمجھے آؤ میں تہاڈی ملاقات ایک اور رب دے نبی نال کرواواں آوی رب دا نبی اللہ اس نبی تے ناراض ہوئے اے مچھلی دے پیٹ اندر ٹر کے مچھلی دے پیٹ دے اندر چلے گئے اندھیریاں وچ ٹر کے جیلے ٹر کے پیٹ دے اندر ٹر کے غلطی ہو گئی رب نال ناراضگیاں ہو گئی جدوں رب ناراض ہویا نبی یونس مچھلی دے پیٹ وچ رب دا ذکر کردے نے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین ایک بار پھر آکو کہ اللہ میں انو معاف کر دے اپنے رب نو پکارے رب دا ذکر کیتا تے اللہ نے معاف کر کے آکے اللہ لبی صفی بطنگی الہ یوم یبعثون اے میرے یونس اگر تو میرا ذکر نہ کرتا منو نہ پکارتا میں قیامت تک تینوں مچھلی دے پیٹ دے اندر ہی رکھتا لوگوں پتہ لگا کہ رب دے ذکر دے فائدے نبی یونس نے مچھلی دے پیٹ وچ رب دا ذکر کیتا اللہ نے مچھلی دے پیٹ وچوں آزادیاں عطا کر دتیاں ایک اور نبی 18 سال ہو گئے نے بیمار ہویا تے آندے نے انی مسنی الضر وانت ارحم الراحمین نبی ایوب 18 سال بعد رب نو یاد کر دینے اپنے رب دے در تے دستک دے دینے اللہ شفاواں عطا کر دینے رب دے ذکر دیاں برکتاں نہیں سمجھے نبی موسیٰ مدین وچ گئے بھوک لگی تے آکھے رب انی لما انزلت الی من خیر فقیر اللہ میں تیرا منگتا تیرا سوالیا اللہ مینوں بھوک لگی ہے ربا میری مدد کر عرشاں تو آواز آندی ہے اے میرے موسیٰ تو روٹی پیا منگنا میں تینوں روٹیاں پکان والی بھی دیواں گا میری روٹی مانگنا میں تینوں روٹیاں پکان والی بھی دیواں گا پتہ لگا نبیاں نے بھی رب نو یاد کیتا بولو نبیاں ذکر کیتا سارے نہیں بولے تھے آن میرے والے نبیاں ذکر کیتا نبیاں ذکر کیتا گج کے بولو کیتا اسامی ذکر کرنا تے کدا اللہ دا ذکر کرنا اللہ دا ذکر کرنا کس رب دا اللہ خالق مالک کل جہان دا کوئی بھی حد کے حساب نہیں اس دیاں شاناں دا
اللہ خالق مالک کل جہاناں دا کوئی بھی حد کے حساب نہیں اس دیاں شاناں دا پل پل اس تو ڈریے تاں گل بن دیے پل پل اس تو ڈریے تاں گل بن دیے اللہ اللہ کریے تاں گل بن دیے پل پل اس تو ڈریے تاں گل بن دیے اللہ اللہ کریے تاں گل بن دیے تیرا رغبر میرا رغبر تیرا مرشد میرا مرشد سونا کملی والا رتبہ جسدان سارے جگ تو آلائے درود نبی تے پڑھیے تاں گل بن دیے درود نبی تے پڑھیے تاں گل بن دیے اللہ اللہ کریے تاں گل بن دیے اللہ اللہ کریے تاں گل بن دیے پل پل اس تو ڈریے تاں گل بن دیے اللہ اللہ کریے تاں گل بن دیے قرآن دیو پروانے ہو تیار کرے آج اللہ فرمان دینے دنیا دیو لوگوں کسرت نل میں رب دا ذکر کرنا ہے پتہ اے لگا اور نبیاں رب دا ذکر کیتا مشکلاں یا نبیاں تے امتحان آئے پریشانی آیا اپنے رب دا ذکر کیتا رب نو پکاریا اپنے اللہ دے دستک دیتے اللہ جی ساڑھے لئی کی حکم ہے فرمایا وَسَبِّغُوهُ وَسَبِّغُوهُ بُكْرَةً وَأَصِيلًا اور لوگوں تسی ہر ویلے صبح شام میں رب دا ذکر کرے آ جائے نبی موسیٰ علیہ السلام نا اللہ دے نال ہم کلام کو بے دور دے کلو کے ہم دے لے عرشاں والے امینوں کوئی ایسا وظیفہ دس ایسا ذکر دس جیڑا میں ہر ویلے کردا رہواں وظیفہ پڑھدا رہواں رب ہم دے نے میرے موسیٰ پڑھیا کر لا الہ جنہوں آمدہ ہے وہ پڑھ لوے لا میک دی آواز کھلو میک دی آواز کھلے جی کہ بند کی دی لا الہ سارے بولو لا الہ الا اللہ موسیٰ نبی نو آکھے رب نے لا الہ الا اللہ پڑھیا کر نبی موسیٰ دے نے اللہ اتے عام دنیا دے لوگ بھی پڑھ دے نے اللہ منوں کوئی انوکھا جہا وظیفہ دسو رب آندے نے میرے موسیٰ تو اس کلمے دی پہچان ہی نہیں کی دی موسیٰ ترازو لا لے 7 زمینہ 7 آسمان ایک پلڑے وچ رکھ لے انہاں 7 زمینہ 7 آسمانہ دا سارا نظام ایک پلڑے وچ رکھ لے ایک پلڑے وچ کلا لا الہ الا اللہ رکھ لے پھر بھی پاری ہو جائے گا لا الہ الا اللہ لا الہ الا اللہ لوگوں رب دی توحید دا نعرہ جائے میرے آقا فرمان دینے افضل الذکر لا الہ الا اللہ لوگوں افضل ذکر ہے لا الہ الا اللہ افضل ذکر ہے میں صدقے قربان جاواں نہیں سمجھے میں تانوں اگے لے چلا میں صدقے جاواں اے لوگوں ذکر ہے ایسا فکر ہے ایسا ذکر ہے رب دی توحید والا آقا فرمان دینے جیڑا بندہ صبح شام 10 مرتبہ میں محمد تے درود پڑھے گا صلی اللہ علیہ وسلم رب دے ذکر دے فائدے نبی دی ذات تے درود جیڑا بندہ صبح شام 10 مرتبہ درود پڑھے گا آقا فرماندے نے کل قیامت دے دن میں محمد دا سفارشی کو مانگا صلی اللہ علیہ وسلم اور یارو ذکر کرم دے فائدے رب دے ذکر دے فائدے نے اللہ نو پکاریا کر اے اللہ دے تسبیح کریا کر ترتا پھرتا سبحان اللہ پڑھیا کر الحمدللہ پڑھیا کر اللہ اکبر پڑھیا کر رب دے ذکر دے فائدے میں دسنا جانا اللہ دنیا دے لوگ پوچھ دے نے اللہ دولتاں بھی دتیاں نے اللہ اولاداں بھی دتیاں نے اللہ صحتاں بھی دتیاں نے اللہ کاروبار بھی دتے نے اللہ دنیا دیا ساریاں عیاشیاں دتیاں نے اللہ خاندان قوم قبیلے دتے نے پر اللہ دل نو سکون نہیں
نہیں ملتا. اللہ ہر ویلے دل بے چین رہندا ہے. اللہ ہر ویلے دل نو آفت رہندی ہے. اللہ ہر ویلے دل بے چین رہندا ہے. فرمایا اے دنیا دے لوگو اگر دل نو سکون دینا چاہندے ہو تے میں رب دا قرآن پڑھ لو. اللہ دل نو سکون کیویں ملے گا؟ فرمایا الا بذکر اللہ، الا بذکر اللہ، الا بذکر اللہ تطمئن القلوب. باندے نے میرے ذکر نال دل نو سکون مل جائے گا، میرے ذکر نال دل نو اطمینان مل جائے گا. اوے بندے ساری دیہاڑی کاروبار کرنا، دکانداریاں کرنا، دل نو سکون نہیں ملتا. بیٹے بھی ہے نے، اولاد بھی ہے، رزق بھی ہے، دولت بھی ہے، لیکن دل نو سکون نہیں ملتا. اور یار دل نو سکون دے نہیں تے رب دا ذکر کرے کر، اللہ دا ذکر کرے کر. اللہ ذکر کی فرمایا نماز پڑھ، نماز بھی رب دا ذکر ہے. اللہ نماز پڑھیں گے تے کی ہوئے گا؟ فرمایا فذکرونی اذکرکم. اور بندیا تو مینوں یاد کر، میں رب تینوں یاد کراں گا. اور بندیا تو مینوں پکار، کلیاں بہ کے میں رب نو پکارے گا، میں رب بھی کلیاں بہ کے تینوں پکاراں گا. انساناں دے گروہ وچ بہ کے مینوں پکارے گا، میں رب اپنے نوری فرشتیاں وچ بہ کے تیرا ذکر کراں گا. فذکرونی اذکرکم. اللہ آندے نے بندیا مینوں پکار، تو مینوں یاد کر، میں تینوں یاد کراں گا. اللہ کیویں یاد کرے گا؟ فرمایا جدوں بندہ دا اللہ اکبر الحمدللہ رب العالمین، اللہ آسمان تے خوش ہو کے فرماندے نے اسنا علی عبدی، اے میرا بندہ میریاں حمداں ثناواں بیان پیا کردا ہے. بندہ آندا الرحمن الرحیم، اللہ فرماندے نے بندے نے میریاں تعریفاں کیتیاں، میریاں تعریفاں بیان کیتیاں نے. بندہ آندا مالک یوم الدین، اللہ آندے نے مجدنی عبدی، بندے نے میریاں بزرگیاں بیان کیتیاں. پتہ لگا بندہ زمین تے رب نو یاد کردا ہے، اللہ آسمان تے اپنے بندے نو یاد کردے نے. اوے کوڑ اسحاق والیا میں تینوں ایک پیغام دے دینا چاہنا وا، اپنی زندگی دا معمول بنا لے، رب دا ذکر کریا کر. ایویں کہنا دل نو سکون نہیں، کاروبار بند نے، کاروباراں اندر بندش ہے، میرا کاروبار نہیں چلتا، میری دکان نہیں چلتی، میرا کارخانہ بند ہے، میری جناب کارخانے دا تباہ ہو گیا ہے. وہ تباہ کیوں نہ ہوے کہ اسی رب دے یاد تو غافل ہو گیا، اسی رب دے ذکر تو غافل ہو گیا. جڑا رب دے ذکر تو غافل ہوندا ہے اللہ دے رزق وچوں برکتاں چگ لیندے نے. میں نہیں کہتا رب دا قرآن آندا وا من اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا. اللہ آندے نے جڑا میرا ذکر تو منہ پھیر لیندا ہے، جڑا میرے ذکر تو اعراض کر لیندا ہے، فإن له معیشۃ ضنکا، میں رب دی دنیا نو تنگ کر دینا وا، میں او دے رزق وچوں برکتاں چگ لینا وا، میں او دے رزق وچوں رحمتاں اٹھا لینا وا. اور یار جدوں اساں رب نو یاد ہی نہیں کرنا پھر دل بھی پریشان ہے، اولاد بھی نافرمان ہے، جناب کاروبار بھی بند نے. پھر کے بجائے وے کہ اسی رب دی یاد تو غافل اپنے رب دا ذکر نہیں کردے، رب دا ذکر کریا کر. میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد تڑپ کے درود پاک پڑھو صلی اللہ علیہ وسلم. آقا فرماندے نے میرے صحابہ میں تانوں جنت دے خزانیاں وچوں ایک خزانہ نہ دساں. آقا سونے دسو کیڑا خزانہ؟ فرمایا پڑھیا کرو لا حول ولا قوت الا باللہ، لا حول ولا قوت الا باللہ. او یار جنت دے خزانیاں وچوں ایک خزانہ
جے جنت لینا چاہنا تے پڑھیا کر لا حول ولا قوت الا باللہ، لا حول ولا قوت الا باللہ۔ آقا فرماندے نے جنت دے خزانے وچوں خزانہ ہے۔ حضرت عوف بن مالک میرے پیغمبر دے کول آئے، آندے نے سونیا میرا بیٹا قید دے اندر سالم ہے، سونیا کوئی وظیفہ دسو۔ آقا فرماندے نے پڑھیا کر لا حول ولا قوت الا باللہ، اپنے بیٹے سالم تک بھی یہ وظیفہ پہنچا دیو۔ حضرت سالم فرماندے نے میں قید دے اندر ہاں، او یار کوڑ شہاد والیا توجہ کری رب دے ذکر دے فائدے کی نے۔ حضرت سالم فرماندے نے میں قید دے اندر ہاں، قید دے اندر ہاں تے میرے تک یہ وظیفہ پہنچے آنا، میں صبح شام پڑھنا لا حول ولا قوت الا باللہ۔ ایک دن رات دا ٹائم ہے، میں زبان تو پڑھتا جا رہا لا حول ولا قوت الا باللہ، لا حول ولا قوت الا باللہ۔ آندے نے میں پڑھنا وا پیا پڑھدیا میرے ہاتھاں دیاں ہاتھ کڑیاں پئی ٹوٹ جاندیاں نے، میرے پیراں دیاں بیڑیاں پئی کھل جاندیاں نے، او جیڑا کافراں دروازہ باہروں لا کیتا پئی ٹوٹ جاندا ہے، میں جلدی نال باہر نکلنا پڑھنا لا حول ولا قوت الا باللہ، پڑھتا جانا اے جناب ایک اونٹ بھی نو نظر آتا ہے، میں چھال مار کے اونٹ تے پہ جانا دوڑاندا مدینے والا آ رہا، رستے وچ اونٹاں دا ہی جڑ ملدا ہے۔ حضرت سلام فرماندے نے میں اونٹاں نو اگے لایا لے کے میں مدینے اندر پہنچ جانا وا۔ جدوں مدینے اپنے باپ دے دروازے تے آیا تے حجت دا ٹائم ہے، دروازہ کھٹکھٹایا، باپ آندا ہے اوے پترا تو تے قید وچوں آیا، اونٹ کتھوں لے کے آیا ہے؟ ابا جی مینوں رستے وچوں ملے نے میں لے آیا، انہاں دا والی وارث نظر کوئی نہیں آیا۔ فرمایا اے پترا اے نبی دا صحابی میرے تیرے ورگا ہوندا تے آندا پتر جلدی کر اندر اونٹ وارن والی گل کرنا نا اے نبی دا یار، نبی دا پروانہ، نبی دا صحابی، نبی دے کول سبق پڑھن والا، نبی دا شاگرد تے آندے نے او پترا جونی دیر تک میں تینوں اپنے گھر نہیں بڑھن دینا، جنی دیر میں آمینہ دلال کو پوچھ نہ لمائے مال ساڈے تے حلال ہے یا حرام ہے۔ ادھر دوویں پیا بیٹا مسجد نبوی ول جا رہے نے، آسمان تو آواز آندی ہے اے میرے محبوبہ جی رب جی کی آرڈر فرمایا ہے جڑے تیرے دو یار تیرے کولوں مسئلہ پوچھنا رہے نے، سونے انہاں نوں کہہ دے وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ۔ سونے جڑا میرے تے توکل کردا ہے، میں رب دا ذکر کردا ہے، میں اللہ ایویں نو اجر دینا، میں دنیا تے انج رزق دینا جتھوں دا گمان بھی نہیں ہوندا، جتھوں دی سوچ بھی نہیں ہوندے، میں انج ہی اپنے بندیاں دیاں مدداں کرنا۔ لوگوں رب دے ذکر دے فائدے، او نبی علیہ السلام دے صحابی نو اونٹ دنیا تے ذکر دی وجہ تو دنیا تے جناب اے فائدہ مل گیا، اونٹ مل گئے، اس ذکر دی برکت نال کل قیامت نو رب جنت عطا کرے گا۔ میرے تیرے واسطے حکم ہے یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا۔ پھر میں کیوں نہ کیا جاواں اور ذکر اللہ دا بڑا نرالا ہے، ٹوٹے دلانوں جوڑن والا ہے، ذکر اللہ دا بڑا نرالا ہے، ٹوٹے دلانوں جوڑن والا ہے، ذکر دے موتی رول بندے آئے، اللہ ہی اللہ اللہ ہی اللہ بولے بندے آئے، اللہ ہی اللہ بولے، بڑے بڑے اس جگ تے آئے، بڑے بڑے اس جگ تے آئے، آخر قبراں وچ سمائے، بڑے بڑے اس جگ تے آئے، آخر قبراں وچ سمائے، بستر کر کے نی بولے بندے آ، اللہ ہی اللہ بولے بندے آئے، اللہ ہی اللہ بولے، وچ قبر دے بڑا اندھیرا ہے، کوئی نہیں اوتھے ساتھی تیرا ہے، وچ قبر دے بڑا اندھیرا ہے،
کوئی نہیں اوتھے ساتھی تیرا قبر دا ساتھی ٹولے بندے آئے اللہ ہی اللہ بولے بندے آئے آقا علیہ السلام فرماندے نے ذکر دے پہرے چند منٹ میں ذکر دے فائدے دس کے گل مکان لگا لوگوں میری بل پلے بن لے آجے دھیان میرے بل کرے آجے آقا فرماندے نے جیڑا بندہ دن وچ 100 مرتبہ پڑھدا لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد یحیی و یمیت وہو علی کل شیء قدیر آقا فرماندے نے جیڑا بندہ 100 مرتبہ دن وچ پڑھدا 100 مرتبہ پڑھ لیندا ہے آقا فرماندے نے اس بندے نو اللہ 10 غلام آزاد کرن دا ثواب عطا کر دیندے نے 100 نیکی عطا کر دینے 100 رب گناہ معاف کر دینے صبح تو شام تک اللہ اپنے بندے نو شیطان تو محفوظ کر لیں دینے رب دے ذکر دے فائدے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر 100 مرتبہ جڑا اے بندہ پڑھدا ہے آقا فرماندے نے صبح شام جڑا 10 مرتبہ میری ذات تے درود پڑھدا ہے کل قیامت دے دن میں محمد دا سفارشی بن جاواں گا جڑا بندہ صبح فجر دی نماز تو بعد تے مغرب دی نماز تو بعد 7 وار پڑھدا اللہم اجرنی من النار او یار دعاواں کوئی بہتیاں بڑیاں دے نہیں نکیاں نکیاں دعاواں یاد کرو پڑھیا کرو اپنی زندگی دا معمول بناؤ اللہ دی قسم رب دیاں رحمتاں دا نزول ہو جائے گا جیڑا بندہ صبح شام آقا فرماندے نے 7 وار پڑھدا ہے اللہم اجرنی من النار اللہم اجرنی من النار اللہ ذوالجلال اپنے بندے نو جہنم تو آزاد کر دیندے نے جنت دا وارث بنا دیندے نے جیڑا بندہ صبح شام 7 وار پڑھدا ہے میرے آقا فرماندے نے جیڑا بندہ صبح شام 3 دفعہ پڑھدا ہے بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وهو السمیع العلیم اعوذ بکلمات اللہ التامات من شر ما خلق آقا فرماندے نے دوویں دعاواں صبح شام جیڑا 3 واری پڑھدا ہے چکا دے پیر فرماندے نے زمین و آسمان دی کوئی بھی زہریلی چیز اس بندے کو نقصان نہیں پہنچا سکدی اور یار رب نے تے ساڈے تحفظ کیتا ہے اللہ دے ذکر اندر ساڈا تحفظ ہے اللہ دے یاد اندر ساڈا تحفظ ہے اسی آپ ہی رب دی یاد تو غافل ہیں اسی آپ ہی رب دی یاد تو پیچھے ہٹ گیا ساڈے اوتے وباواں اس واسطے ساڈے اوتے جادو اس واسطے کیونکہ اسی رب دے ذکر تو غافل ہیں اپنے رب دی یاد تو غافل ہیں ساڈے دل مردہ ہو گئے چکا دے پیر علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے آقا فرماندے نے میرے آقا کثرت نال دعا کردے رب دا ذکر کردے ربنا آتنا فی الدنیا حسنۃ و فی الآخرۃ حسنۃ و قنا عذاب النار آقا فرماندے نے جیڑا بندہ صبح شام 7 مرہ پڑھدا حسبنا اللہ حسبی اللہ لا الہ الا هو علیہ توکلت وهو رب العرش العظیم اللہ دنیا و آخرت دی آفتاں تو محفوظ کر لیندے نے اللہ دے محافظ بن جاندے نے اور یار اسی رب نو کیوں اپنا محافظ نہیں بناندے اسی شیطان نو اپنا محافظ بنائی بیٹھے آ جاؤ رب دے در تے آ جاؤ اے پروگراماں دا فائدہ تا ہے اینا جلسیاں دا فائدہ تا ہے اینا درساں دا فائدہ تا ہے جے اسی اپنی زندگی نو بدلیے اپنی زندگی دا معمول بنائیے اسی نماز نہیں سا پڑھدے نماز پڑھیے قرآن نہیں سا پڑھدے قرآن پڑھیے ذکر نہیں سا کردے ذکر کریے صبح شام رب دا ذکر کریے اللہ ذوالجلال دی قسم اور جدوں اسی ذکر کران گے رب نو یاد کران گے اللہ ساڈا محافظ بن جائے گا نماز پڑھن والا بندے واسطے بھی انعام نے آقا فرماندے نے جیڑا بندہ صبح ہر فرض نماز تو بعد ہر فرضاں تو بعد 33 دفعہ سبحان اللہ پڑھدا ہے 33 دفعہ الحمدللہ پڑھدا ہے 34 دفعہ اللہ اکبر پڑھدا ہے آقا فرماندے نے رب دا ذکر کردا ہے اگر اس بندے دے سمندر دی جھگ دے برابر گناہ ہو کے اللہ معاف کر دے گا جیڑا بندہ ہر فرض نماز تو بعد آیت الکرسی تلاوت کردا ہے آیت الکرسی پڑھدا ہے اور نکی جئی آیات تیسرے سپارے دے پہلے صفحے دے آیت الکرسی پڑھدا ہے آقا فرماندے نے
ہے اس بندے دے درمیان تے جنت دے درمیان صرف موت ہی فرق ہے ادھر اس بندے نو موت آئے گی ادھر رب جنت دے دروازے کھول دے گا ایت الکرسی پڑھیا کر ہر فرض نماز تو بعد اور یار رب دا ذکر کر رب دا ذکر کر میں تو زمین تے بہ کے رب دا ذکر کران گے اللہ آسمان تے ساڈا ذکر کرے گا اسی کلیاں بہ کے رب دا ذکر کران گے آسمان تے رب کھلیاں بہ کے سانو ویکھ کے مسکرائے گا اوے اپنی زندگی دا معمول بنا کبھی پچھلی رات نو اٹھ کے اپنے رب دے سامنے سجدہ کر کے ویکھ تے صحیح نہ اپنے رب نو پکار کے ویکھ تے صحیح نہ اور رب تے آوازاں مار دئی اور رب تے پکار دئی بندے آ جا میرے در تے آ جا مینوں پکار لے میری چوکھٹ تے آ جا میری چوکھٹ تے آنا تیرا کام ہے تینوں گناہاں تو دھو دینا میرش والے رب دا کام ہے اور بندے آ جا میں رب دا ذکر کر لے یار قرآن کثرت نال پڑھیا کر کیونکہ قرآن بھی رب دا ذکر ہے انا نحن نزلنا الذکر انا لہو لحافظون قرآن بھی میرا ذکر ہے پتہ لگا نماز بھی رب دا ذکر ہے قرآن بھی اللہ دا ذکر ہے جیڑیاں میں دعاواں دسیاں نے بھی یاد کر لو نہیں سمجھے حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دے کول آئیاں آندیاں نے سونیا میرا خامد ابو سلمہ فوت ہو گیا سونیا میرے دل نو بے چینی ہے مینوں ابو سلمہ نالوں بہتر کوئی خامد نہیں ملنا آقا فرماندے نے نہیں ام سلمہ پریشان نہ ہو دکھی ہے ایک میں تینوں وظیفہ دسنا ذکر دسنا پڑھیا کر فرمایا دسو سونیا آقا فرماندے نے ام سلمہ پڑھیا کر اللہم اجرنی من اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا نے ام سلمہ وظیفہ تم پڑھیا کر اللہ تینوں ابو سلمہ نالوں بہتر خامد عطا کر دے گا حضرت ام سلمہ فرماندیاں نے اللہ ذوالجلال دی قسم ہے میں وظیفہ پڑھتی رہی ہاں میں وظیفہ پڑھتی رہی ہاں اے وظیفہ پڑھتے ہاں ایک دن پھر ایسا آ جاندہ ہے ایک ویلا ایسا آ جاندہ ہے آمینہ دلال علیہ السلام منوں نکاح دا پیغام پیج دے دینے پتہ اے لگا ام سلمہ وظیفہ رب دا کیتا ہے اللہ کو یاد کیتا ہے اپنے رب دا درد کرکایا ہے آندیاں نے آقا سنے آمین ابو سلمہ نالوں بہتر خامد کوئی نظر نہیں آندا اللہ نے ایسا خامد عطا کیتا ہے نہیں ام سلمہ تو ابو سلمہ نالوں بہتر خامد کہیں سے میں رب نے تے تینوں ساری کائنات نالوں بہتر خامد عطا کر دیتا ہے اللہ نے ساری کائنات نالوں بہتر خامد عطا کر دیتا ہے اور یار اس رب دا ذکر کر اس رب دا ذکر کر جس رب نے منوں تینوں پیدا کیتا ہے او رب کونی او رب دی میں پہچان کرواواں تے گل مقامہ کل هو اللہ احد نالے اللہ الصمد اونچی شان والیا اپنے رب دی تعریف تے بولو ہاتھ چوک کے آکھو سبحان اللہ آخری گل جے میں رب دا تعارف کروا کے گل مکان لگا ہے کل ہو اللہ کو احد نالے اللہ الصمد اونچی شان والیا لم یلد ولم یولد نالے کفوا احد تو جہان والیا کل ہو اللہ احد نالے اللہ الصمد اونچی شان والیا لم یلد ولم یولد نالے کفوا احد تو جہان والیا لا الہ الا اللہ دیوے این گواہی لا الہ الا اللہ دیوے این گواہی کل ملکاں دا والی تو ہے تیرے ہر جا شاگی باقی ہر شے فنا تیری ذات ہے بقا باقی ہر شے فنا تیری ذات ہے بقا اے شان والیا کل ہو اللہ کو احد نالے
اللہ الصمد اونچی شان والے قل هو اللہ احد اللہ الصمد اونچی شان والے اور لوگوں گل سن لو اے رب دی توحید ہے ہر نبی نے لوگوں توحید دی دعوت دیتی اے ہوئی کلمے دی دعوت دیتے اس کلمے دی بنیاد تے نبیاں تے دکھ آئے مصیبت آئیاں پریشانیاں آئیاں لوگوں رب نال مخلص ہو جاؤ اس کلمے دی بنیاد تے میرے تیرے کول ایک کلمہ پہنچے ہے ایویں ہی نہیں پہنچیا نبیاں نے اپنے جسماں دیاں قربانیاں دتیاں نے صحابہ نے اپنے جسماں دیاں قربانیاں دتیاں نے صحابہ نے اپنے بچے ذبح کروائے نے صحابہ تختہ اعدام تے چڑھ گئے نے سوریاں تے لٹک کے تختہ اعدام تے چڑھ کے اکاں چ چھلاکا مار کے دریاواں چ گھوڑے دوڑا کے صحراواں چ گھوڑے دوڑا کے تلوار چلا کے ہر جگہ تے اللہ دی توحید دی خاطر صحابہ نے قربانیاں دتیاں اے کلمہ میرے تیرے تک پہنچیا اور اج اسی اس کلمے دی بنیاد تے اس کلمے دی پہچان نہ کرتے ہویا رب دی ذکر تو غافل رب دی یاد تو غافل کلمے دا ترجمہ سانو نہیں آتا کہنے آ مسلمان اور میرے بھائی کلمے دی پہچان کر کلمے دا ترجمہ سکھ کلمے دی پہچان کر مسلمان تک دے مسلمان بن کے اپنے رب دا ذکر کر اپنے رب دی توحید تے پکا رہ اپنے رب دی توحید دی خاطر اگر دکھ آئے تکلیف آئے آزمائش آئے امتحان آئے دنیا تے کوئی مصیبت آئے جتی دی نوک تے ٹھکرا دے اور میں بربلا کہہ دینا چاہنا دنیا دے لوگوں کائنات رب دی ہے انسان رب دے لے میں رب دی توحید دا پرچار نہ کرا مینوں سکون نہیں ہوندا میں جب تک زندہ رہا گا رب اکبر دی قسم اٹھا کے کہنا اللہ دی توحید دا پرچار کرتا رہا گا رب دی توحید دا ڈنکا بجاتا رہا گا دنیا دے قانون جعلی قانون نے دنیا دی قانون سازیاں باطل قانون سازیاں نے اور زمین رب دی ہے انسان رب دے نے اے انساناں تے قانون بھی چلے گا غیرت نال بولو کدا چلے گا او گج کے بولو کدا چلے گا اللہ دے علاوہ اسی کسے غیر دے نہ قانون نو مننے نہ نظام نو مننے رب محمد کی قسم اٹھا کے کہنا اور غیر اللہ دے نظام نو میں اپنی جتی دی نوک تے لکھنا اگر اللہ دی عزت دی خاطر رب دی توحید دی خاطر اپنا تن من دن قربان کرنا پیا میں کر دیواں گا لیکن اللہ دی توحید دا نال بغاوت میں کر سکدا نہیں کر سکدا اس واسطے میرے بھائی اللہ دا واسطہ جے اپنے آپ نو اپنے عقیدے صحیح کلمے دے مطابق بناؤ کلمے دے مطابق اپنا عقیدہ بنا کے پھر رب دا ذکر کرو نماز پڑھو قرآن دی تلاوت کرو پھر عمل قبول ہوئے گا اگر ساڈے عقیدے ٹھیک نہ ہوئے کوئی عمل رب دے دربار قبول نہیں ہونا اللہ سانو عمل دی توفیق نصیب فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین